آندی پئی اے، تہانوں وکھا وی دینے آں، اگے وی وکھائی اے۔ اک کہانی دے وچ نا ڈھیر ساریاں غلطیاں وی ہن تے غلط فہمیاں وی ہن۔ جدوں کہانی میں پڑھنی شروع کیتی، ظاہر ہے جیہڑے اس کہانی چ پہلی غلطی تے ایہہ آ کہ لکھیا ہویا کہ جیہڑا ایہہ راء میر ہے، ایہہ لاولد، یعنی کہ اس دے اولاد نرینہ کوئی نہیں، پتر کوئی نہیں۔ میرے کول انہاں دے جیہڑے پتر ہن، انہاں دی رائے میر دی نسل دے وچوں ہن، بچوآنہ کھرل سدیندن۔ حاجی سکندر ریاض موجود نیں، ولد انہاں دے پیو دا نام وی میر محمد ہے، بچوآنہ 364 گ ب۔ اوہ توڑ کالج آ گئے، انہاں کہیا جی اسی اس کہانی ساری اپنے دادے دی کہانی ٹھیک کر رہے، انہاں بڑی وڈی غلط فہمی ہے۔ انہاں دے نال گپ شپ لا کے تے جیہڑی اصل کہانی ہے نا، اوہدے ڈھیر سارے مسائل نیں۔ میں نال پچھدا وی ہوساں، دسدا وی ہوساں۔ گل بڑی دلچسپ ہے، تسی سندے رہو تے چس وی لو، اس کہانی دی وی چس لو تے نال ایہہ جیہڑی غلطیاں نیں، اوہ وی تسی اپنے ٹھیک کردے جاؤ۔ جی رائے صاحب، ٹھیک ہو؟ خیریت ہے جی؟ الحمدللہ، شکر۔ اسی شروع توں کردے ہاں کہانی۔ ہاں جی۔ کہانی شروع ہوئی ہے جی کہ پہلی چیز کہ کاٹھیاں دی تے کھرلاں دی دشمنی ہے۔ ہاں جی۔ مڑ راجہ کنور سنگھ دا بھرا وی کھرلاں مار لیا، ایہہ ٹھیک ہے؟ جیہڑی جی ہے نا کاٹھیاں دی تے کھرلاں دی دشمنی۔ جی ہاں۔ ایہہ اک تاں عام روٹین وچ بندیاں نوں پتہ ہی کوئی نہیں جیہڑے ہن ودھے۔ بس دشمنی ہے کس ہے کس طریقے؟ اک دھیرک ہویا، ماجھی ناں دھیرک آ۔ اوہ اس the time آ لوٹی دا۔ جی۔ کراڑ نوں لٹن لگے ہن۔ اوہدے کولوں کوئی چوانی لیندا، اٹھانی لیندا کاٹھیا۔ جی جی۔ اوہ اوندا بنیا ہویا رکھوالا۔ جی جی۔ اس اگوں مزاحمت کیتی۔ جی جی۔ مزاحمت کرن دے نال اوہ کاٹھیا مری گیا ماجھی دھیرک کول۔ ماجھی کولوں؟ ماجھی کولوں۔ ٹھیک ہے۔ جس ویلے اوہ پچھاں ہٹ گئے لٹ کے، پتہ لگا جی اوہ بندہ کراڑ نہیں مریجا، کاٹھیا مریجا۔ انہاں دا دل بنیا جو کیویں رسائی ہووے۔ انہاں گویڑ کیتا جو جیہڑے مل دے پتر ہن نا، جی جی۔ میر امبیر ایہہ تکڑے ہن، انہاں نوں آہنے آں، نالے سردار ہن جی، اوہ رسائی کرن چا۔ اوہ میر امبیر کول آ گئے۔ جی۔ میر امبیر کدیاں کم جاؤ آن اگے۔ تے نالے انہاں دا بھرا جیہڑا نا حاکم، جی۔ اوہ کاٹھیاں والے پرنیا ہویا، انہاں دے نال جوڑ وی آنے۔ ٹھیک ہے۔ انہاں توں نکا راء منجھ۔ انہاں آکھیا، اینوں نال لئی جا۔ جی۔ تے انہاں نوں آہ غلطی ہو گئی تے رسائی ہو جاسی۔ ہو جاسی۔ ماجھی تے راء منجھ دوویں کاٹھیاں کول وگ گئے۔ ٹھیک ہو گیا۔ جیسے کاٹھیاں کول گئے، اوتھے رات ہو گئی۔ انہاں رات رہون دا نمونہ چا بنایا، انہاں رکھن دا چا بنایا، اوہ رہ پئے۔ ماجھی آہندا رہیا ہے جو آپاں ایتھے رہیے نہ۔ ایہہ بندے نہیں چنگے، ایہناں مینوں مار چھڈنا۔ اس آکھیا، میں تیرے نال ہاں، کیا نہ مارنا گیا، آپاں اک تاں انہاں دے گھر آئے کھڑے ہاں، تے نالے آ لگدے بندے نہیں ماردے تینوں۔ اوہ رات رہ پئے، جیسے کھانا کھا لیو نے، جیہڑا ٹائم بیٹھے، اوہ منجیاں تے آپو آپ ستے پئے آن۔ جیویں بیٹھے آن، اوویں انہاں دے کوئی جیہڑیاں تھگڑیاں وچھائیاں نے۔ اوہ گھر وگ گئے۔ ماجھی مڑ آکھیا، جی میں نہیں سمدا ایتھے۔ راء منجھ آکھیا، جی توں ایں کر، اوہ تیرے کول وگ گئے نے، آپاں نوں سوا کے، توں میرے نال تھگڑی وی وٹا لا، جتی وی اوہا رکھ لا تے منجی وی بدل لا، تے انہاں نوں تے مڑ پتہ ہے جی مڑ مرے ہونے تے مینوں مارسن۔ جی۔ اوہ جی ایویں ہویا، ماجھی ستا مڑ کوئی نہ۔ ولٹیجا رہیا۔ کاٹھیے پئے تے انہاں اوہ مڑ جیہڑی منجی تے بدلی پئی آہی، ہاں۔ انہاں ماجھی بنا کے منجھ نوں مار چھڈیا۔ اچھا۔ جیہڑا ماجھی آ، جس ویلے اوہنوں چا کے اوہ سٹن ونجاون گئے، اس وقت اوہ اٹھیجا تے سر لے گیا۔ جس ویلے اوہ نس گیا، اس آن دسیا۔ جس ویلے کاٹھیاں اوہنوں ویکھیا کہ تیلی چھکے ہونے یا کس نال جو تے منجھ مری گیا۔ اس انہاں نوں بڑی پریشانی بنی۔ اس آن دسیا راء میر امبیر نوں جو منجھ مری گیا، کاٹھیاں مار چھڈیا اس طریقے۔